سرکار فرماتے نے قاسم دی امام جی جلدی میرے جگر دے ٹکڑے چھپا میری بہن نہ ویکھی بی بی پاک کو جگر دے ٹکڑے چھپان لگ پائے شاید کو بندہ جڑا ہائے نہ کرے ہاں جگر دے ٹکڑے چھپا دیا تے بی بی پاک اندر داخل آئے حسین پاک ویکھیا تے فرمایا جگر دے ٹکڑے چھپا رہی ہیں حسین تیرے ویر آکھیا ویر دا منہ چوم کے آندی میرے تو دکھ نہ لکا میرے ویکھن دے تے اگوں تیری اپنی مرضی جدن میں اجڑ کے ہوا باویں کڑیاں والے ہاتھ ویکھی نہ مرضی ہوئی تے نہ ویکھی بہنا ویر دے ویر کیتے بہنا بھی یہ روندیاں تے حسن ویران کا سنبھال دے حنفیہ کتھے اولا میں آدھرا میرا مسلم کتھے سرکار میں آیا عبداللہ میرا جی مولا میں کھول بارو بری کچھ کرے میرا سجاد بابا میں آیا فرمایا عباس باروں کو کائی غازی نہیں آیا دروازے تے روندہ فرمایا حسین جی مولا عباس نواک جلدی آ میں لحظے دا مہمان فیصلہ بعد علیہ شبیر آئین آکیا نمیر پیاسد دے آدھے مل میں لحظے دا مہمان آج ساری زندگی دے بعد حسین کے ہاتھ بن کے اندر کی میں آما تیریاں بہنا دوار شہنشان کے دسیا بہنا پیا رونیاں نہیں زینب دے کھلے وال عباس نے کہتا فرمایا ساریاں پردہ سنبھال ہر مستور پردہ سنبھال فرمایا حسین ہون عباس نسال عباس اندر آویر صدی بہنا دے سار تے چادرہ غازی اندر آ عباس کول بیٹھے نوکر دا سلام ہو فرمایا من آخری میرے اوکھیاں نہ کر یہ صرف حسین دی حضرت دائی میں ویر صد بندہ بھرا بھی آندائی نوکر نہ آگ میرا ویر فرمایا عباس جی ماں تو باہر کھڑا ہے تیرے پتہ نہیں تیرے ویر نو تیری ڈھیر ضرور ہے عباس دی ماں آگے بدھی قاسم رضا زندگی ہوگی چنگال ادا کر سننے دن پہ لگ دی مگر جی سطر میں پڑھن لگا پاک لگ جائے دا عباس وفادار کیوں آئے سین مرمنین کے بدھی آن کیا دی زہرا دا چان تو سردار تیری ماں بھی سردار میں بھی کنیز میرا پتر بھی غلام اچھا رو کے اندر ماں کہیں آکھیا تو کنیز تو تے ساڑی ماں فرمایا نکرانی دی گل سن آخری ویلے امیر پترے بطول ہر کسی نو آواز دے کہ کم ذمہ لانا ہے کوئی میرے غازی دے ذمہ بھی کام لائے فرمایا دوجہ میرا ماں دے ذمہ میں کم امامت علی لائن عباس دے ذمہ میں غیرت علی کام لائن فرمایا عباس نہ میرے کولا عباس کولا ہے فرمایا زینب ذرا برکا نیڑے کا سین زینب برکا نیڑے کیتا ہے میرا دے ہاتھ برکا رکھیا تھا بہن دی پارے دو فرمایا سجاد کتے سجاد آ گئے فرمایا سجاد جی بابا فرمایا ہر کوئی اپنی اپنی ماری دین دا کم کر دراسی جی میں بھوپی آکھی نال بازار جانے بازار جانن دربار جانن سجاد تو جانے شام تے زینب دا نام سرکار حسن دی زبان تے آیا اللہ جانے زہر دا سر چوکھائی یا تھوڑا آئی زہر نالوں شام دا درد چوکھا آئے زینب آئے شام کی تھی حسن کی آنکھی بند ہوئیاں حسین بہنہ نوان اٹھو ماتم کرو غریب ہو گئے اللہ دارو ویر دا بہنہ ماتم کر دیا جڑے لفظہ کریم پڑھنے غسل دیوایا کفن پوایا غسل تے میں قائل نہ کیونکہ قرآن آدھا ہے ان پاک نے جب قرآن پاک کفن دی گل کر
بہنا کفن پوایا جدے جنت جو جوڑے ہوندے ہیں بہنا کفن بھی سونا پوایا کفن پوا کے جنازہ تیار کی تعبیرہ جنازہ چالے تائیں شاہدان دیون حسن امیر جدہ سکیاں بھراما جنازہ چالے بھرا جنازہ چاہ کے ٹورے بہنا دروازے تے بہن کر دیا بہنا دروازے تروکیاں جنازہ لے کے بھرا ٹور بہن اللہ دارو جنونے روزے پاک دے کولائن اگو مسلمان آگئے درد بھریاں دے گلانے جنونے مسلمان سامنے آئین حق بنتا ہے جنازے نہ رلین پر نہ نہیں رلے آدھن حسین جنازہ یہ تھے کیوں لے آیا فرمایا دفن کرن آدھن اساں دفن نہیں ہون دینا فرمایا مدینہ بھی میرا نانا بھی میرا ویر بھی میرا جنازے کدی واپس گئے اے آدھن اساں جنازہ دفن نہیں ہون دینا عزاداروں ایک لامپے کر دے آن گل ختم کران ایک تیر آیا جڑا کسے مرد نہ ہی مارے تیر جنازے میں لگا ہے دی عباد حسین نمو پیا بیدا حنفیہ مولا الہ کیا دعوتوں کی پیا بینا ہے اے دے دے صابرانی نظر سامنے ماں زخمی ہو گئی ہے بولے نائے جلدی کر تلوار لائے آدھن حنفیہ تو تیر روک تے تلوار میں لائے آنا عباس گھرالے پاسے بھج پہن اللہ دارو غازیوں دے گھرال دوڑے جڑا جملہ میں شبیر الجنات پڑھنا وہ دوران لگا حنفیہ ایج پہ بج دے آن جنازے دیر دگیر جڑا تیرہ بیا پہ چھل دے آئے کوئی تیر جڑا بچ کے جنازے دے لگ دائی وین کر کے انرواس بڑا پیا لانا اللہ دارو غازی سرکار بہنہ دے کولوں بج دے گئے نالے سلام کی تحت رکے نہیں بجدے عباس نوے کے سین زینب آدھی کلثوم جی سین فرمایا اٹھی ماں دی وصیت یاد آ گئی اماں دی